قال النبي صلى الله عليه وسلم لوددت أن أقتل في سبيل الله ثم أحيا ثم أقتل ثم أحيا ثم أقتل ثم أحيا ثم أقتل أو كما قال عليه الصلاة والسلام سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. توحید کی امانت سینوں میں ہے ہمارے، آسان نہیں مٹانا نام و نشان ہمارا۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ذی قدر علماء کرام، معزز محترم مکرم سامعین، دوستو بزرگو، جمعیت اشاعت التوحید و سنہ تحصیل رحیم یار خان یونٹ بستی حاجی چنو علاقہ بدلی شریف دے زیر اہتمام اج دی ایک کانفرنس تحفظ عقائد علماء دیوبند عنوان نال انعقاد پذیرے، جن دے اندر میری اور تواڈی حاضری تھیندی پئی ہے۔ دعا ہے دربار معلہ وچ بڑی عاجزی اور انکساری دے نال کہ اللہ میری اور تواڈی حاضری کو اپنی دربار وچ قبول و منظور فرماوے۔ مشتو قبل استاد العلماء برادر کبیر واعظ خوش الحان مقرر ذی شان حضرت مولانا محمود اسعد صاحب زید مجدہ قرآن و حدیث دی روشنی نال مسلک حق مسلک جمعیت اشاعت التوحید و سنہ تو کو چھوڑائے، اور انشاءاللہ مجھ تو بعد مناظر اسلام سیف بے نیام قاری القرآن حضرت مولانا محمد زکریہ رحیمی صاحب مجاہد ملت پاسبان مسلک حق جمعیت اشاعت التوحید و سنہ حضرت مولانا عزیر محمد جاجروی صاحب مدلل گفتگو فرمیسن۔ دوستو، جمعیت اشاعت التوحید و سنہ
اے او جماعت ہے جیڑی جماعت مشن انبیاء دی امین جماعت ہے. اور جمعیت اشاعت التوحید و سنہ اے او جماعت ہے جیڑی مسئلہ کے علماء دیوبندی حقیقی وارث ہے. جڑے لوگ سٹیجے دے اتے بہتے غلط بکواسات تے غلط گالی کرن اور کدوں اسا پہل نہیں کی تھی اور جہیں چھیڑے تے الحمدللہ کو چھوڑیا نہیں. آج تو 2 مہینے پہلے بدلی شریف دے قریب انہیں کی کنوی خارج تے اتھو ہی خارج او بھی غلط گالی اور اگلے جہاڑے لے تو نہیں دی. اگر او دی سر نہ لاوے تو تیری روزی روٹی نہیں بڑھ دی. بھائی اگر تو ایو جا وڈا مجاہدین سبحانی یا عثمانی جو بھی ہے پہلے اپنی طرز تبدیل کر. اے پہچان ہے تو جمعیت اشاعت التوحید و سنہ دی پہچان ہے. اور اساڑے ہوتے خامخواہ غور کرو اساڑا مزاج کوئی نہ ہا نہیں ہے تسا سنتے رہوے دیو لیکن کوئی شیخ القرآن مولانا غلام اللہ خان رحمہ اللہ دے بارے وے تو جی کو آکھے کہ اے باہروں تے اتو جو بندی بڑے ودن تے کو پتہ نہیں پڑھ تاریخ. شیخ القرآن مولانا غلام اللہ خان ہو جوان ہے جہاں دی دستار بندی جو بندے مدرسے دی اندر تھئیے. نعرے تکبیر. شیخ القرآن مولانا غلام اللہ خان. شیخ القرآن مولانا غلام اللہ خان. سید عنایت اللہ شاہ صاحب بخاری. شیخ التفسیر مولانا عبدالغنی صاحب جاجروی. نعرے تکبیر. بجائیں دی دستار بندی دیوبند مدرسے دی اندر تھیوے وہ دیوبندی نہیں. جائیں دی سرپرستی دیوبند اکابرین کرن وہ دیوبندی نہیں. جتنا تحریک علماء دیوبند چلن توڑے علم کے اضافہ کی دی ونیا پتہ ہوئے تو آکو الحمدللہ تعلیم القرآن مدرسے دے وچ اجلاس دی دے جڑا قرآن اور حدیث بیان کرے وہ دیوبندی نہیں. جڑا قرآن اور حدیث بیان کرے وہ سچا عاشق رسول نہیں. تسا سنیا اس میں مزید سن گنو میں تو سفر ہمیں کو خبر نہ آئی چند گال ہی نعوذ باللہ کے مرزین یہ تو قانونی کاروائی کری جو تو پتہ لگ ویسے کئی مسلمان کو مرزائی آکھڑا کلمہ گو آدمی دے اتے گال کرنا خدا دی قسم ہرگز مزاج نہ ہا. لیکن جس ویلے کوئی بندہ اتنا بڑا بکواس کر ونجے ایک سچے اور سچے عاشق اور سچے مسلمان دے بارے وچ سچے عاشق رسول دے بارے وچ وہ بکواس کرے کہ نعوذ باللہ مرزائیے واہ تو وڈا آ گئی. تو دوستو موضوع ہے تحفظ عقائد علماء دیوبند. ادنا جا طالب علم ہاں علماء دیوبندہ اور ادنا جا طالب علم جمعیت اشاعت التوحید و سنہ دا اور علماء دیوبند قدمے وچ بہن والا ہاں سارا حق ہے
جڑا بندہ سارے اکابرین دے اتے بکواس کرے، سارا حق ہے جڑا سارے اکابرین دے بارے وچ گال ہی کرے، اساں کو انشاءاللہ ہر میدان جواب دے۔ یہ جذباتی گال نہیں۔ اور یاد رکھیں جمعیت اشاعت التوحید و سنہ دا عقیدہ قرآن اور حدیث دے مطابق ہے۔ اور تے کو صحیح بنا یہ آیتوں جوان پڑھیے، وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا بولو تو صحیح، وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ بَلْ أَحْيَاءٌ عِنْدَ رَبِّهِمْ، سارے بولو نا۔ آخر رزق اتھائی مل دے جتھا روح تے جسم کٹھے ہوئے۔ وہ تقریر اونا کو میں آکسا اپنے مولوی کو نال سناو چاہ تے اوہ بھی سڑ گھنے نا وہ جو جوان دا علم ہے۔ اپنے مولوی صاحب کو سناو تے اوہ دا جواب دے دے کہ جتھا روح تے جسم کٹھے ہوئے تو ولا رزق مل دے، تے روح جسم کٹھے نہ ہوئے تو رزق بولو۔ اگر نام دا ہوئی تے آپ بدر العلوم استاد مفتی محمد خان صاحب الحمدللہ اللہ انہوں دی عمر برکت عطا فرماوے، تفسیر پڑھے دے بیٹھن وانج ولا یہ آیت سمجھا ولا پڑھا۔ سادہ عقیدہ ہے، یاد رکھو۔ میں اگلے جاڑے ایک گال کی تھی تو میں کوئی گال ملی ہے کسی کھولی کوئی نہیں گال کو کہ حیات النبی صلی اللہ علیہ وسلم دے اسا قائل ہوں، لیکن حیاتو ہاں جڑی حیات میرے نبی منگیے۔ قرآن کیا کھڑا دے کہ انہاں لوگیں دوتی اللہ انعامات دی بارش کی تیئے جڑے وہ مقام تشان والے لوگ ہیں۔ تے ہون سنے لے میرے نبی دا جڑا گھر ہے، توجہ، میرے پاک پیغمبر امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دا جڑا گھر ہے، اس گھر دی جڑی چھت ہے وہ اللہ دا بولو تو صحیح سقفہ عرش الرحمن، میرے نبی دا جڑا گھر ہے وہ دی جڑی چھت ہے۔ بولا بی گال کی تھی ایسی کہ موسیٰ علیہ السلام نال ملاقات تھی ہی، بولا گال کی تھی کہ حضرت موسیٰ علیہ السلام قبر اچ نمازی پڑھ دے کھڑے ہیں، صدقے ونجائیں او قبر اچ نماز پڑھ دے کھڑے ہیں تے اتے بھی ملاقات تھی۔ اتے جسم نال ملاقات تھی ہے۔ بولا تمہار کا سچن کہ نبی حاضر نہ دے رہے، ہاں اتھا بھی آؤ تو وہ نبی تو اتھا بھی آؤ تے توجہ کرو اور اج گال کو سمجھو، انشاءاللہ گال سمجھ آوے سے اساڑا عقیدہ قرآن و سنت دے مطابق ہے، اور علماء دیوبند عقیدہ بھی ہے قرآن والا، علماء دیوبند عقیدہ ہے قرآن والا تے اللہ دے پاک پیغمبر دی سچی حدیث والا۔ قرآن کیا کہے؟ لا تقولوا لمن يقتل في سبيل الله أموات ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ اور دنیا والا
جڑے لوگ اللہ دے راہ دے اندر شہید تھی ونجل قتل تھی ونجل حیات النبی صلی اللہ علیہ وسلم کو ثابت آیت تو کرے عبارت النس اتے دلالت النس کرے کہ شہید زندہ تے نبی کیوں نہیں توجہ کر اللہ دا قرآن دے لا تقولوا لمن يقتل في سبيل الله اموات جڑے لوگ اللہ دے راہ دے اندر شہید تھی ونجل قتل تھی ونجل انہاں کو مردہ نہ آکھو بل احیاء بلکہ او زندہ لیکن وہ دنیا والوں میں اللہ نے جو انہاں کو زندگی عطا کی تھی ہے جڑی میں انہاں کو زندگی دی تھی ہے ولیکن لا تشعرون تو شعور نہیں رکھدا آئے حدیث سامنے آ گئی ہے آواز من لگی ہے دنیا والوں جڑے ویلے شہید اللہ دی دربار دی اندر پیش تھیندن اللہ پوچھ دے دساؤ شہیدوں کہیں بئی چیز دی ضرورت ہے شہید آدن مولا ڈھیر دیتی ہے اللہ جنت دیتی ہے کیونکہ شہیدیں دے روحوں کو اللہ سبز پرندے دے اندر منتقل کر دیں دے او پرندے چر دے رہے دے آئے جسم تا میدان جہاد دی اندر ہے جسم تا احد دی اندر ہے جسم کی تھا بولو تو صحیح احد دی اندر ہے جسم تا میدان دی اندر ہے جسم تا قبر دی اندر ہے لیکن روح کو اللہ نے ان پرندے دی اندر منتقل کیتے اور جنت دا سارا ودے کرنے کتوں پانی دا قطرہ کتوں اللہ اکبر شرابن طہورا سبحان اللہ اللہ پوچھ دے شہیدوں جی مولا بساؤ کہیں بھی چیز دی ضرورت ہوئے شہید آدم مولا اتنی بڑی تیری کرم نوازی ہے اتنی تیری مہربانی ہے بل اللہ پوچھ دے توجہ کرائے نوجوانوں تے او شہید آدم اللہ اگر دیون بھی چاندی تے ہی روح کو جڑی روح کتا ہے بولو ہی روح کو دوبارہ ہو جسم دی اندر چسٹ جڑا جسم فلا قبر دی اندر ہے جڑا جسم فلا میدان دی اندر ہے جڑا جسم کشمیر دے وادے دی اندر ہے جڑا جسم فلا مقام دی اندر ہے یہ روح اڑین نے وہ جسم دوبارہ میدان جہاد چاہے جڑا مذہب وقت شہادت ملیا سبحان اللہ وہ مزاول نہیں ملیا میرے پاک پیغمبر دی حدیث سنا امام تادہ تھی ونی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا سنی لَوَدِدْتُ أَنَّ قُتَلَ فِي سَبِيلِ اللَّهِ ثُمَّ أُحْيَا ثُمَّ أُقْتَلْ ثُمَّ أُحْيَا ثُمَّ أُقْتَلْ ثُمَّ أُحْيَا ثُمَّ أُقْتَلْ میری دل چاندی ہے اللہ دے راہ دے اندر شہید تھیوا بل دوبارہ زندہ تھیوا بل شہید تھیوا بل دوبارہ زندہ تھیوا بل شہید تھیوا بل دوبارہ زندہ تھیوا اور دنیا والوں میرا پاک نبی کیڑی زندگی منگی ہے نہیں سمجھے میں شہید تھیوا ولا دوبارہ زندہ تھیوا ول شہید تھیوا ول دوبارہ زندہ تھیوا ول شہید تھیوا ول دوبارہ زندہ تھیوا یعنی کیا مطلب شہادت مل گئی ہے ول دنیا والی زندگی ملے ول شہید اب آدم لگ دیے نہیں جس ویلے بندہ دیوتے موت آونے جیڑی موت ہوئے موت شہادت بھی ہوئے موت جینے ہوئے طبی موت ہوئے فَيُمْسِكُ الَّتِي قَضَى عَلَيْهَا الْمَوْتِ وَيُرْسِلُ الْأُخْرَى إِلَىٰ أَجَلٍ مُّسَمًّى رب دا قانون بھی نہیں کہ اے جسم کو میں دوبارہ ہی جسم سکتا نہیں بلکہ قرآن پڑھ قرآن دا مطالعہ کر اللہ دا قرآن دے دنیا والوں منہا خلقناکم وفیہا نعیدکم
नुमीतुकुम व मिन्हा नुखरिजुकुम तारतन उखरा। मैं क़यामत वाले जहारे दोबारा जिंदा करे सा। इन्हें नहीं आखा मेरे नबी ने एक जहारे सज्जो अबू बकर खब्बो हजरत उमर आप अंधे पर मुस्करे दे अंदर अगो सहाबा मौजूद हैं। मेरे नबी ने फरमाया जी ने आज मैं ते मल्ले अबू बकर ते उमर अंधे प्यों ये क़यामत वाले जहारे एक कबर खुल से ते मेरे सज्जो अबू बकर ते खब्बो उमर रूह के कदूम से बोलो तो सही। रूह क़यामत वाले जा रहे हमसे आए अल्लाह दा कुरान दे ला तक़ूलू लिमन युक़तल फी सबीलिल्लाह अम्वात जड़े शहीद थी वंजन कत्ल थी वंजन उनको मुर्दा ना आखो बल्कि और जिंदा हैं लेकिन कितना जिंदा हैं लाकिन ला तशुबल अहयाउ वलाकिन ला तशुरून तक शूर नहीं। आ तेरे हिसाब नाल समझावा शहीद थी गए शहीद दा जनाजा गए मौली साहब ने जनाजा पढ़ा है पिछो सारे लोग खड़े ते अगो तुसा सुनते रहे जो आखे जल्दी करो मौली साहब नीयत नियम दी नीयत चढ़ो ए घरों टुरते आवना यह नीयत ही चलो मौली साहब वाली नीयत मौली साहब आदे आखो 4 तकबीर नमाज जनाजा फर्ज किफाया सना अल्लाह ताला वास्ते दरूद हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम दुआ हाजिर कैदा जनाजा शहीद है कुरान दे बल्ला हया उन जिंदा है दुआ वास्ते हाजिर जींदे दे दुआ वास्ते हाजिर ना आखो दुआ वास्ते हाजिर जींदे दे कुरान खड़ा दे शहीद बोलो तो सही ना कुरान दे शहीद जिंदा है ते नीयत खड़ा करें दी दुआ वास्ते हाजिर मुंह तरफ काबे पहली तकबीर अल्लाहु अकबर सुभानक अल्लाहुम्मा दूसरी तकबीर दे बाद दरूद शरीफ तीसरी तकबीर दे बाद शहीद दा जनाजा दे अल्लाहुम्मा गफिर ले हय्यना व हय्यना अल्लाहुम्मा गफिर ले हय्यना बोलो तो सही जनाजा कहंदा है सारे बोलो जनाजा कहंदा है शहीद दा जनाजा है इथों तू साबित करेंगी अगर शहीद जिंदन ते वल नबी क्यों नहीं हाँ शहीद जिंदन ते वला औलिया क्यों शहीद जिंदन आहा शहीद दा जनाजा है ते अगो खड़ा दी दुआ वास्ते हाजिर मैयत दे ते भी दसेंदा खड़ी अल्लाहुम्मा गफिर ले हय्यना व मय्यतना शहीद दा जनाजा प्याम दे ना खराब कर इन्ना जट्टे दे दिमाग को ना खराब कर इन्ना जट्टे दे हिसाबो किताब को जट्टन लेकिन जट इतने कमजोर नहीं जिस वेले गाल कुरान दी हमसे अरबी मुहम्मद दे फरमान दी हमसे ये जट खड़े थी तो सवाल करे सर मौली साहब पहले आज जवाब दे बल कबीर वाले बनी नारे तकबीर नारे तकबीर मसला के हक इशादत तौहीद व सुन्ना मसला के हक इशादत तौहीद व सुन्ना अकाबिरीन इशादत तौहीद व सुन्ना मुफस्सिर कुरान मुफ्ती मोहम्मद उमर रहमानी नारे तकबीर ते ए भी दसावा जेड़े लोग आदे ए लोग नबी दे हयात को नहीं मनेंदे ना मेरा दोस्त मेरे नबी दी हयात आला है तुसा मेरे नबी दे मौत दा इनकार खड़े करेंदे हो असल च तुसा मेरे नबी दी मौत दा इनकार खड़े करेंदे हो मेरे नबी दी हयात आला मेरे नबी दी जिंदगी दी आला मेरे नबी दी मौत भी आला इवें तिने आखा अबू बकर सिद्दीक ने मेरे पैगंबर तिबता हय्या व मय्यता ओ मेरा सोना तेरी जिंदगी भी पाके तेरी मौत भी पाके तो मेरे नबी आला हयात मेरे नबी दी अरफा हयात मेरे
نبی دی بلند حیات اتنی اعلیٰ اتنی آیا کہ میرے اللہ نے میرے نبی کو جو گھر دیتے اور جنت والا گھر تے جنت دا اعلیٰ مقام جڑا نبی صلی اللہ علیہ وسلم نے آخری ویلے منگیا آپ نے اپنے انگل مبارک اتے کی تھی اللہم الرفیق الاعلیٰ اللہ میں کوئی اتھو جا سنگتا نہیں چنگیا لگ جا اللہ اوہا سنگت دے اللہم الرفیق الاعلیٰ اللہ رفیق اعلیٰ ہوئے سبحان اللہ تے میرے نبی دا گھر ہو اللہ دا عرش سقفہ عرش الرحمن قلبی گال کرے دے مولی صاحب کہ ہاں تو سلام دیتی ایک دو جنال سر ہاں جواب آئے تے سنی آکھے نہیں سنیا آکھے اللہ کو جو سدیں دی اجیب دعوت الداع اللہ جو آدھے میں جواب دے دا و تیرا ایمان کے دے گیا و رب دے اتے تا قرآن دی آیت دا انکار کھڑا کریں جی ایت رب دے قرآن دا منکر کھڑا کریں میرا ایمان تو آدھا ایمان اللہ دا قانون ہے اللہ دے تو سامنے کو سڈو اجیب دعوت الداع اذا دعانے فلیستجیبوا لی ولیؤمنوا بی لعلہم یرشدون ساڈا ایمان تے عقیدہ ہے جیڑا سڈے اللہ دی سن دے تے اللہ جواب بھی اکے تو جواب سنیے تاما کیا ولا جو البدرلوم جو تفسیر پڑھ تے کوئی آیاتی سمجھ آونیے تے کو حیات بھی سمجھ آونیے تے کو موت بھی سمجھ آونیے تے کو شہادت بھی سمجھ آونیے کہ شہادت درجہ کے انشاءاللہ باقی گفتگو علماء کرے سن وقت کافی آگی تے ٹر داویں دے کاری زکریہ صاحبی تو شروع کرے دن انشاءاللہ دو بعد ملنا